सर में पढ़ता हूँ, सुनाता हूँ, आपका ज़ौक़ भी देखते हैं। हम साहिब निस्बत लोग हैं अल्हम्दुलिल्लाह, और हमें अपनी निस्बतों पे फ़ख्र भी है। जन्नत में लेके जाएंगे। हमारे जो मुर्शिद हैं, अल्लाह बुजुर्गों को देखें, अल्लाह याद आ जाता है उन्हें। तो आप भी साहिब निस्बत हैं यकीनन। अब सुनिए मारिफत की बात, क्या लिखते हैं अल्लाह वाले कि तस्बीह फिरी ते दिल ना फिर की करना तस्बीह फाड़ के इल्म पढ़िया ते अदब न सिखिया की करना इल्म नू पढ़ के सुभान अल्लाह, सुभान अल्लाह। चिल्ले कट्टे ते कुछ नहीं खटिया की करना चिल्लिया वड़ के जाग बिना दुध जमते नहीं पाहो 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 पावे लाल होवे कड़ कड़ के ला इलाहा इल्ला जो अल्लाह वाले होते हैं मार्फत में बड़ी बातें कह जाते हैं। सुनिएगा क्या लिखते हैं अलिफ अल्लाह चंबे दी बूटी मुर्शिद मन मेरे विच लाई नफियस बात दा पानी मिलिया हर रगे हर जाई अंदर पोटी
عشق مچایا تو جان پلٹے آئی ہوں جیرے مرشد کامل پاہو جیوے مرشد کامل پاہو جیوے مرشد کامل پاہو جے بوٹی لائی سبحان اللہ وکھرے جگ تو رتبے عظمت وکھری ہے دنیا پھر لے پیو دی شفقت وکھری ہے دنیا پھر لے پیو دی شفقت وکھری سارے ماں دی شان بڑھتے نے اس میں کوئی شک نہیں کہ ماں کے قدموں کے نیچے جنت لیکن باپ جنت کا دروازہ ہم بند کر دیتے ہیں نافرمانی کرتے ہیں پھر جنت میں جانے کی تمنا بھی ہوتی خدمت کیجئے والدین کی ان سے پوچھئے جن کے پاس یہ نعمت نہیں ہے میں بھی ہوں دونوں نہیں ہے میرے پاس اللہ کریم جن کے ہیں ادب کی توفیق دے خدمت کی توفیق دے جن کے چلے گئے جنت میں جگہ دے میرے چلے گئے جنت میں جگہ دے جن کے بیمار ہیں انہیں شفا دے سب سے بڑا نقصان والدین کا چلے جانا جس کی کوئی تلافی نہیں سنیے گا بڑی محنت کرتا ہے باپ اپنے بچوں کے لیے بکھرے جگ تو بکھرے بکھرے جگ تو رتبے عظمت بکھری ہے دنیا پھر لے پیو دی شفقت بکھری ہے دنیا پھر لے پیو دی شفقت بکھری ہے پیو دی ہلا شیری شیر بڑا دے دی کنڈ تے تھاپی مار دلیر بڑا دے دی پیو دی ہلا شیری شیر بڑا دے دی کنڈ تے تھاپی مار دلیر بڑا دے دی بکھرے جگ تو لاڈ محبت بکھری ہے دنیا پھر لے پیو دی شفقت بکھری ہے دنیا پھر لے پیو دی شفقت بکھری ہے جگ تے کیڑا اور نمونہ الفت دا کہندے لوگ سیانے پوا جنت دا کہندے لوگ سیانے پوا جنت دا جنہ دے والد زندہ نے تیری چھولی دے بچ دولت بکھری دنیا پھر لے پیو دی شفقت بکھری دنیا پھر لے پیو دی شفقت بکھری سنیے گا کیا لکھتے ہیں کہ باپ مرے گھر ویلا ہوندا ویر مرن کنڈ خالی محمد بخشا کون کرے رکھوالی
کہ بھائی بھائیاں دے درد ونڈاؤں دے بھائی بھائیاں دیا پاواں باپ سرا دے تاج محمد ماما ٹھنڈی اچھا تے میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا نے فرمایا کر لو خدمت مادی جس نے کعبہ تکڑا ہوئے تک لے صورت سبحان اللہ جس نے کعبہ تکڑا ہوئے تک لے صورت مادی جس نے کعبہ تکڑا ہوئے تک لے صورت مادی تے عیداں تے شب راتاں عیداں تے شب راتاں آیاں لوگ گھرانو آئے پر وہ نہیں آئے محمد بادشاہ جڑے آپ ہتھیں دفنائے وہ نہیں آئے محمد بادشاہ جڑے آپ ہتھیں دفنائے اور آخری بات نہ کر بندیا ٹائم پورا ہو گیا نہ کر بندیا نہ کر بندیا میری نہ تیری نہ میری چار دناں دا میلہ دنیا پھر مٹی دی ڈھیری سبحان اللہ زندگی باقی ملاقات باقی